اور گل تو سنو نا یار, گل سنو میرا پتر, جے اختلاف کرنے دی لوڑ بھی نہیں آگی, تسی کر بھی نہیں سکتے. جے تو مرزے دا حمایتی ہے نا تے تو 10 منٹ کڈ, پھر میں کردا ہی مرزے تے ہاں. سمجھ آ رہی نا؟ دیکھو تواڈے اندر شعور ہی کوئی نہیں یار. ادھر ویکھو, مرزا ہوئے, مرزا کمینہ وہ بندہ ہے جنہیں نبی پاک دے بارے معاذ اللہ لفظ دجال استعمال کیتا ہے. ساڈی غیرت مر گئی ہے یار, اسے لفظ تے وہ 3.5 مہینے جیل چ کھجل ہو کے آیا ہے. سانو شعور ہی کوئی نہیں یار, اسی کی کرتے پے ہاں. اور کوئی صاحب تے کوئی فلانا تے کوئی ٹمکانا. صحابہ کرام دے بارے او بد نصیب یہ کہندا پیا کہ میرا دل نہیں کردا صحابہ رضی اللہ عنہ کہن نو, تے ایدا دے بندے نو اسی مسلمان آکھاں گے. سارے بزرگاں دے بارے وہ کہندا پیا کہ انہاں دا دین ہو رہے, بابیاں دا دین ہو رہا, کتاباں دا ہو رہا. یعنی جڑا مشرک کہندا پیا او دے بارے تسی صاحب دا لفظ استعمال کردے پے. کتھے تہاڈی تعلیم, کتھے تہاڈا شعور ہے یار. حضرت فاروق اعظم دے بارے پتہ کی, ہن سن لو ذرا, حضرت فاروق اعظم دے بارے پتہ کی انہیں آکھیا ہے. گل سنو, یعنی اینیاں گلاں تو بعد بھی اگر کوئی پھر حمایتی بنے گا تو انہوں اپنا ڈی این اے ٹیسٹ کرانا چاہیے. یہ میں تمہیں دسدا پیا جے. گل سنو ذرا, کہندا جی حضرت عمر جڑا کہندے سن نا کوئی بھی گستاخی کردا سی تو فوراً میں تلوار چک لینی, تو میں تینوں نہیں تو نبی پاک دے سامنے گل نہ. کہندا جی یہ کوئی مسلمانیت نہیں ہے. ہاں کہندا یہ جذباتی لوگ سن, ورنہ یہ تے اجازت ہی کوئی, یہ کوئی عشق رسول نہیں ہے. استغفر اللہ. یار جڑا بندہ ایتھوں تک گل کرے حضرت فاروق اعظم دے بارے, جے دے بارے میرے نبی نے فرمایا کہ جڑے راہ تے عمر ٹر پوے اس سے کدی شیطان نہیں ٹر سکدا, راہ چھڑ کے بھجنا پیندا ہے انہوں. اور وہ حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ جنہاں دے بارے نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا میرے تو بعد اگر کوئی نبی ہوندا تے فرمایا عمر بن خطاب ہوندے. انہاں دے بارے لفظ استعمال کرنا. ایک منٹ میں دسنا. یعنی وہ پتہ کی کہتے ہیں, میری گل سنیا جے ذرا, حضرت عمر پاک دے بارے انہیں لفظ نے استعمال کیتے. ہن میں نہ بکھا سکا جو چور دی سزا میری ہے, لیکن لوکاں دے اندر شرم یا غیرت ہی کوئی نہیں. ایڈا چنگا لگدا تے اودے کول ہی ٹر جاؤ نا. سمجھ آ رہی ہے؟ انہیں آکھیا ہے, اے سنیا, کہندا جی یہ کئی لوگ صحابی بن کے نبی کو آ کے بھی نہیں بدلے. استغفر اللہ. اے نبی دی حدیث نہ ہوئے تو میں ذمہ دار ہاں. آقا کریم نے فرمایا جس ویلے بندہ پیدا ہوندا ہے نا او دے نال ایک شیطان پیدا ہوندا تے ایک فرشتہ پیدا ہوندا ہے. جیڑا شیطان ہے نا وہ گناہ والے پاسے سادہ ہے, تے جیڑا فرشتہ ہوندا ہے وہ نیکیاں والے پاسے. ہن گل سنیا جے ذرا ادھر میرے حال. نبی پاک دے کول ایک صحابی نے پوچھا یا رسول اللہ جدوں تسی پیدا ہوئے سی تے ادوں بھی یہ پیدا ہوئے سن؟ نے فرمایا ہاں, لیکن اگلی گل جڑی کیتی غور دے نال سنیا جے. حضور نے فرمایا جڑا شیطان میرے کول رہندا سی نا میری صحبت دے وچ آ کے وہ بھی مسلمان ہو گیا سی. میں صرف اینا کہنا جڑے آج تک کہندے نے کہ صحابی نہیں بدلے یا حضرت عمر نہیں بدلے, تانوں شرم نہیں آوندی؟ تسی ڈب کے نہیں مردے؟ کیڑے پاسے دے مسلمان ہو؟ شیطان نبی پاک دی صحبت چاہے تو وہ بھی مسلمان ہو جاندا ہے. تے جڑے اج تائیں نبی دے روزے دے وچ حضور دے نال نے, پھر انہاں دے بارے کیا خیال ہے ساڈا؟ مطلب کو سانوں شرم آنی چاہیے. اور پھر اگلی گل دیکھو, نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا میری امت 2 نشیاں دے وچ مبتلا ہو جائے گی. موضوع میرا ختم نبوت ہے, لیکن میں دیکھیا کہ تھوڑے جی کھرک ہے تو میں کہ چلو اس سے پہلے علاج کر جاواں. میں ذرا گل سنیا جے. نبی پاک نے فرمایا میری امت جڑی ہے نا یہ 2 نشیاں چ مبتلا ہو جائے گی. نبی پاک نے فرمایا, پوچھا کیڑی کیڑی؟ فرمایا ایک ہے سکرت العیش, ایک ہے اے عیش و عشرت, کھان پین تے جناب اعلیٰ قسم دے مکان تے اے انہاں چکراں چ پہ جان گے, اے بھی ایک نشہ ہوندا جے. اور دوسرا فرمایا سکرت الجہل, یہ لوگ جاہل ہو جان گے. جاہل دا نشہ ایسا ہوندا ہے, وہ ایسا الو دا پٹھا ہوندا ہے, سیدھی گل سمجھ کے بھی کہندا نہیں جی یوں نہیں تو یوں ہے, یوں نہیں تو یوں ہے. یار سب تو بڑا جاہل ہوئے. دیکھو اج تائیں تسی کدی یہ آکھیا ہوئے کہ جناب اسی آئی دوائی لینی ہے تے نائی کو لینی ہے, کیوں بھی ڈاکٹر کو کیوں جاندے ہو؟ کہ ایکسپرٹ ہی ہوئے. اچھا کدی تسی انج آکھیا ہوئے بھی میں وال کٹاونے نے تے میں چل کے جڑا ڈاکٹر ہے میں اودے کول کٹاونے نے؟ آخر نہیں جی ادا وہ اسی نائی کو ہی کٹاونے نے. وجہ کیا ہے؟ کہندا جی ہر شعبے دا ایکسپرٹ ہے, اودا کو استاد ہے, اتھوں پڑھ کے آیا ہے, باقاعدہ سرٹیفائیڈ ہے, سند ہے اودے کولوں, اس تو بعد وہ کام کرے گا. یار دین نو اینا یتیم سمجھ لیا جے جیڑا ہی کمرے چ بیٹھا ہے اردو دیاں کتاباں پڑھ کے تے بک بک شروع کر چھڑدا ہے. اور تانوں پتہ نہیں کی ہو گیا ہے, جیڑا کو چند انگلش دے جملے بولے پینٹ پاوے تسی سمجھو دین لینا ہی دے کول ہے. کوئی خدا دا خوف کرو یار. نبی پاک نے یہ جڑے کمرے چ کتے بننے نے انہاں بارے نہیں سی فرمایا, بلکہ علماء دے بارے فرمایا ان العلماء هم ورثۃ الانبیاء, کہ جڑے علماء نے اے ہی نبیاں دے وارث ہوندے جے. اور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے فرمان دے مطابق اے جڑے علماء نے, حضور نے فرمایا جدو قیامت والے دن انہاں نے آنا ہے نا, نبی پاک فرماندے نے کہ جبرائیل نو اللہ نے کہنا ہے کہ امت مصطفیٰ دے علماء نے انہاں سارے نو لے کے حضور دی بارگاہ جاؤ. نبی پاک فرماندے نے اس لیے میں حوض کوثر تے ہونا ہے تے لوکاں دے برتن میں بھر بھر کے پانی پیوا رہا ہواں گا. یہ دقائق الاخبار دے اندر روایت موجود ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو علماء تشریف لے آن گے نا تے اس تو بعد میں اپنا برتن رکھ کے اپنے گورے گورے نورانی ید اللہ دے ہتھاں دے نال پانی بھر کے نا تے میں اپنے ہتھاں دے نال علماء نو پیواواں گا. تے آلے معاشر سوال کرنگے بھی یا رسول اللہ یہ کون بندے نے جنہاں دا ایڈا پروٹوکول ہے؟
تے نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ پتہ کی فرمان گے، یہ وہ لوگ نے جنہاں علم حاصل کیتا ہے تے اگے دیتا ہے، اور یہ وہ سن جڑی ساری زندگی یا قرآن پڑھتے سن یا میں مصطفیٰ دا فرمان پڑھتے ہوں سن. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ دی تعلیم یہ علماء دا مقام میں دسدا پیا. جیڑا بندہ کسے نو مندا ہی نہیں، کمرے چ بہ کے پاگل ہو گیا ہے اور کہندا میں سویر دی نماز رفع دین دوپہر دی چھڈ کے شام دی ہاتھ لمکا کے، تے میں کہا جیڑا علماء تو دور ہوندا دھوبی دا او کتا بندا، نہ کردا رہندا نے نہ کاٹدا رہندا جے. کچھ شرم ہونی چاہیے بھائی. نبی پاک نے فرمایا کہ جہالت دا نشہ، اے جہالت دا نشہ نہیں تے ہور کی ہے؟ جاہل نو امام اور پیشوا منی بیٹھے ہو. علماء تانوں دسدے پے نبی ہے گستاخ ہے، بے ادب ہے. اچھا پھر کوئی ایک مسلک نہیں، سارے مسلکاں دے علماء دسدے پے نے، لیکن ساڈے منڈیاں نوں پھر انہاں دا دماغ خراب، انہاں نوں سمجھ نہیں آوندی جناب. ایڈی شرافت تواڈے چ وڑ گئی ہے. سارا دین عربی چ آیا ہے. میں ذمہ داری دے نال کہندا پیا، اے مرزا ایک رکوع قرآن دا پڑھ کے سنا چڑے سارے دے سامنے، میرے کول کروڑ روپے دی گڈی اللہ دے فضل دے نال میں دی چابی دے چھڈاں گا، پتہ لگ جائے گا بھی اینوں کنا قرآن آوندا تے کنا نہیں آوندا. او جڑا ویکھ کے قرآن نہیں پڑھ سکدا او تینوں دسے گا کہ قرآن دا مطلب کیا ہے. کو خدا دا خوف کرو یار، کیڑے جاہل دے پیچھے ٹر پے. نبی پاک نے فرمایا میری امت تے وقت آئے گا اے جڑے جاہل ہونے نا جاہل، فرمایا جاہل فتویٰ دین گے بغیر علم تو دین گے. اور آقا کریم نے فرمایا انہاں دا بیڑا غرق تے ہونا ہی ہونا ہے، لیکن کئیاں دا اونے ہور بیڑا غرق کر. آ جڑے اجے بھی سن دیو تہاڈا بیڑا ہی تے غرق ہویا بیٹھا ہے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری. کو خدا دا خوف کرو یار. سنت توجہ ہے حضرات دی کہ کوئی نہیں ہے؟ کو خدا دا خوف کرو یار. کو علماء اہل سنت نو ویکھو سنو، بیٹھو تے صحیح نا. کمرے چ بیٹھا ہر بندے نو للکاری جاندا، جدوں کوئی جاندا کھڈا بند کر کے اگے بڑھ جاندا میری امی نے کیا مناظرہ نہیں کرنا. میں کہا تیرا ابا بھی آکھے گا. ایویں ویلا تماشا بنایا ہے جناب. دیکھو اے جڑے کہندے نے بھی ساڈے فالوور سن فلان، دیکھو سب کوئی کسے دے کم نہیں آوندا. تے جدوں حسین دا خادم جاندا سی تے تانوں پتا ہر پاسے عاشقاں دی دھوم ہوندی. ہاں اس واسطے جزاک اللہ، اس واسطے اپنے اندر کوئی شعور پیدا کرو یار. میں بس سافٹ کارنر لے کے بیٹھے ہو. بندے دے اندر کوئی شرم ہونی چاہیے، کوئی غیرت ہونی چاہیے. جیڑا بندہ مطلب صحابہ دی توہین کردا ہے آلے یار مینوں صرف ایک گل دس دیو، اجے بھی جے اندر کوئی اودے واسطے سافٹ کارنر تے ڈب کے مر جانا چاہیے. جیڑا نبی پاک دے بارے کہندا ہے کہ کافراں نے آکھیا ہے کہ چھوکرا آ گیا ہے، اور یار استغفر اللہ، او تو شرم تے حیا نہیں؟ کہندا نہیں جی چھوکرے دا معنی نوجوان ہوندا ہے. تے میں کہ تینوں بندہ چھوکرا کہے تے پھر کی بنے گا تیرے نال. اور ہن جدوں علماء نے چھوکرا ویکھو نہیں مولوی میرے بارے کیداں دی زبان استعمال کرتے پے نے. انٹرنیشنل بے غیرتا تو نبی دے بارے زبان استعمال کرے تے سانوں درد ہوندی، اسی تینوں روکیے تے تینوں تکلیف نہیں ہوندی. تے جدوں تینوں تنیے پھر چیکنا ہے. ہن حوصلہ کرنا، ہن حوصلہ کر. او بے غیرتی دی حد ہوندی ہے یار. جے اس اج تک تسی دسو اینا عرصہ ہو گیا تقریراں کردیاں نوں، اسی تو کدی بھی ساڈا شوق نہیں رہا بھی اسی کوئی این دی لینگویج استعمال کریے. لیکن سیانے کہندے نے جیداں دا منہ اوتاں دی، تو جداں دی انہیں بولی مجبوراً بولنی پیندی ہے. انہیں دجال آکھیا، اسی اینوں دجال آکھیا. وہ چھوکرا کہندا اسی اینوں چھوکرا آکھیا. وہ کہندا میں صحابہ نوں رضی اللہ میرا دل نہیں کردا. اسی آکھیا سانوں ساڈا بھی نہیں دل کردا تینوں مسلمان آکھیے، بلکہ ساڈا دل ہی نہیں کردا تینوں بندہ آکھیے. ڈنگرا ساڈا دل ہی نہیں کردا. اے کیڑی گل ہوئی یار؟ کو بندے خدا دی قسم بندے کو غیرت ہونی چاہیے، کوئی شرم حیا ہونی چاہیے. اجے تک جناب علی سافٹ کارنر لے کے بیٹھے ہو یار. اور جی میرا ہے سوال ہے، میرا ہے. نبی پاک نے فرمایا، سنو ذرا حدیث. نبی پاک نے فرمایا پہلی امتاں دو وجہ تو برباد ہوئیاں جے. کیڑی کیڑی؟ نمبر 1 فرمایا کثرت سوال. جیڑا زیادہ سوال کرے تو ویسے ہی گمراہ ہوندا ہے. کہ انہیں تانوں سوال ہی سکھائے نے تے گمراہ ہے تے تاں سکھائے نے نا. تے تسی کہو گے پھر ساڈے دین چ بندہ سوال نہیں کر سکدا. تے میں کہ سوال کرنے تے مرے نماز دا کر، وضو دا کر، غسل دا کر، جیڑا تیرے کول پوچھیا جانا، جیڑا تیرے واسطے ضروری ہے. تو جناب علی صحابہ کرام اور اہل بیت اطہار جنہاں دے بارے قرآن نے کہہ چھڑیا رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ انہاں تے راضی ہے تے اے اللہ تے راضی نے. اللہ راضی ہو گیا ہے، اے ڈنگر نہیں راضی ہون ڈیا. خدا دا خوف کرنا ہے. اسلام دے اندر سوال دی اجازت ہے، لیکن سوال دی اجازت جڑا جائز سوال، اچھا سوال جہدے نال ساڈا فائدہ ہو جاوے. ہن اے جیڑی چیز تیرے تے ضروری نہیں ہے تینوں سوال کرنے دی اجازت ہی کنے دتی؟ پہلے مینوں یہ دسنا. اور حضور نے فرمایا ادھر ویکھیا جے کثرت کے سوال والے بندے برباد ہو جاندے جے. اودی وجہ کیا ہے؟ توجہ ہوے تے سناواں، توجہ ہوے تاں. کثرت کے سوال والے بندے برباد ہوندے جے. اودی وجہ پتہ کیا ہے؟ او سوالاں جوگے رہ جاندے جے. توجہ بھائی، او کی یہ سوالاں جوگے رہ جاندے جے، انہاں چ عمل نہیں ہوندا. اے تسی ویکھ لو جننے مرزے دے منن والے جے، نہ انہاں دی داڑھی پوری ہوندی جے، نہ یہ 5 وقت دے نمازی ہوندے جے، نہ یہ بزرگاں دا ادب کردے جے، نہ انہاں نوں قرآن پڑھا. بس بخاری دیاں 3 حدیثاں 3560 2590 فلانی 0
ਮੈਂ ਕਿਹਾ ਤੂੰ 10 ਮਿੰਟ ਕੱਢ, ਤੇਰੀ ਮੈਂ ਹਰ ਸ਼ੈ ਜ਼ੀਰੋ ਕਰਕੇ ਜਾਵਾਂਗਾ ਤੇ ਗੱਲ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਜਨਾਬ। ਚਵਲ ਜਾਣਦੀ ਏ ਨਾ, ਤੈਨੂੰ ਅਜ਼ਾਨ ਆਉਂਦੀ ਏ ਨਾ, ਤੈਨੂੰ ਕੁਰਾਨ ਆਉਂਦਾ ਹੈ ਨਾ, ਤੈਨੂੰ ਸਿਹਾਬਾ ਦੀ ਸ਼ਾਨ ਪਰਲੇ ਦਰਜੇ ਦਾ ਬਦਤਮੀਜ਼ ਹੈ, ਔਰ ਤੂੰ ਆ ਕੇ ਗੱਲਾਂ ਕਰਦਾ ਪਿਆ। ਇਸ ਵਾਸਤੇ ਸ਼ਰਮ ਜਾ ਪੈਦਾ ਕਰਨੀ ਚਾਹੀਦੀ। ਅਫਸੋਸ ਹੁੰਦਾ ਯਾਰ ਸਾਡੇ ਲੋਕਾਂ ਦੇ ਉੱਤੇ, ਇਹਨਾਂ ਦੇ ਅੰਦਰ ਗੈਰਤ ਹੀ ਮਰ ਗਈ ਹੈ ਯਾਰ। ਇੰਨਾ ਕੁਝ ਉਲਮਾ ਨੇ ਦੱਸਿਆ। ਇਧਰ ਵੇਖ ਓਏ ਕਾਕਾ, ਉਹ ਕੰਨ ਵਾਲਿਆ ਇਧਰ ਵੇਖ ਮੇਰੇ ਹਾਲ, ਇਸ ਬਾਤ ਨੂੰ ਸਮਝਣ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੋ। ਦੋਸਤਾਨੇ ਗਿਰਾਮੀ, ਮੈਂ ਬਾਤ ਅਰਜ਼ ਕਰਦਾ ਪਿਆ, ਜਿਹੜਾ ਐਨੀ ਬਕਵਾਸੀਆਤ ਕਰੇ, ਦੱਸੋ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਇਹ ਮੇਰਾ ਜੁਮਲਾ ਰਿਕਾਰਡ ਕਰੋ ਔਰ ਨੋਟ ਕਰੋ ਇਸ ਜੁਮਲੇ ਨੂੰ। ਇਹ ਜਿਹੜਾ ਮਿਰਜ਼ਾ ਹੈ ਨਾ, ਆਪਣੇ ਬਿਆਨਾਤ ਦੀ ਰੋਸ਼ਨੀ ਦੇ ਵਿੱਚ, ਇਹ ਜਿਹੜਾ ਜੇਲ੍ਹਾਂ ਵਾਲਾ ਜਾਹਿਲ ਹੈ, ਆਪਣੇ ਬਿਆਨਾਤ ਦੀ ਰੋਸ਼ਨੀ ਦੇ ਵਿੱਚ ਜਿਹੜੇ 2 ਸਾਲ ਪਹਿਲੇ ਵਾਲੇ ਹੁਣ ਵਾਲੇ ਤੁਸੀਂ ਵੇਖ ਲਓ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਵੇਖ ਲਓ, ਹੁਣ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਵੇਖ ਲਓ, ਕਸਮ ਖੁਦਾ ਦੀ ਤੁਸੀਂ ਕਲਿਆਂ ਬਹਿ ਕੇ ਫੈਸਲਾ ਕਰੋ, ਇਹ ਬੰਦਾ ਮੁਸਲਮਾਨ ਕਹਿਲਵਾਉਣ ਦਾ ਵੀ ਹੱਕਦਾਰ ਨਹੀਂ ਹੈ। ਔਰ ਇਹ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਜ਼ਿੰਮੇਦਾਰੀ ਦੇ ਮੈਂ ਇਸੇ ਵਾਸਤੇ ਆਖਿਆ ਜਿਹਨੂੰ ਨੋਟ ਕਰੋ, ਯਕੀਨ ਕਰੋ, ਇਹਦੇ ऐसे ऐसे बयानात, ऐसे ऐसे जुमले, और एक एक बयान के अंदर 10-10 कुफर बकदा है। और फिर बाद बंदा पूछेगा नहीं मेरा कॉन्टेस्ट ये था, मेरा कॉन्टेस्ट ये था है। तो मैं कहा जो असी को गल करिए फिर दसीए तो फिर तू चीकना है। और फिर ना ये जेडे गुमाश्ते ने लौंडे जेडे ने, चूंकि सहाबा कराम के बारे ने लफ्ज़ लौंडा इस्तेमाल किया, पता तुहानू मैं ना विखावा जो चोर की सजा है, तो साडे नज़दीक कायनात का सब तो बड़ा लौंडा यह है, और ये मनण वाले भी लौंडे ने। चूंकि जो सहाबा वास्ते लफ्ज़ इस्तेमाल हो सकता है तो तू कोई ताज कंपनी का नहीं, ਅਸੀਂ ਤੇ ਗੁਸਤਾਖੀ ਸਮਝਨੇ ਆ। ਔਰ ਇਹ ਆਪਣੇ ਬਿਆਨਾਤ ਜਿੰਨੇ ਵੀ ਆਪਣੇ ਹੀ ਬਿਆਨਾਤ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਇਹ ਬੰਦਾ ਦਾਇਰਾ ਇਸਲਾਮ ਤੋਂ ਖਾਰਿਜ ਜੇ, ਇਹਦਾ ਇਸਲਾਮ ਨਾਲ ਤਲਕ ਨਹੀਂ। ਹਾਂ ਉਲਮਾ ਦੇ ਕੋਲ ਬੈਠੇ ਔਰ ਤੁਹਾਡੇ ਵਿੱਚ ਵੀ ਸ਼ਊਰ ਹੋਵੇ ਤੇ ਸੁਣ ਕੇ ਵੇਖ ਲਓ, ਇਹਦੇ ਪੱਲੇ ਮੁਸਲਮਾਨੀਅਤ ਨਹੀਂ ਹੈ, ਇਹਦੇ ਮੂੰਹ ਨੂੰ ਬਵਾਸੀਰ ਹੈ, ਬਕ ਬਕ ਕਰਦਾ ਹੈ, ਬੇਹਯਾਈ ਹੈ, ਬੇਹਯਾ ਹੈ, ਗੁਸਤਾਖ ਹੈ, ਬੇਅਦਬ ਹੈ। ਔਰ ਇਹੀ ਵਜ੍ਹਾ ਹੈ ਕਿ ਅੱਜ ਕਮਰੇ 'ਚ ਲੁਕ ਕੇ ਬੈਠਾ ਹੈ। ਅਗਰ ਤੈਨੂੰ ਦੀਨ ਐਡਾ ਸਮਝ ਆ ਗਿਆ ਹੈ, ਉਹ ਯਾਰ दीन दे वास्ते ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम मक्के गए, मदीने गए, ताइफ गए, इन्नी मुखालफत हुई, फिर भी आप मैदान दे विच मर्दे मकान नहीं बने, मर्दे मैदान बने ने। और ये अंदर लोके बैठा है और बाहर सगोटियां लगियां ने, किते मैनू कोई कह ना जावे। मैं कहा पुत्र तू दीनदार नहीं, तू किसी दा पालतू है, और जिन्हां दा तू डोगी है ना, वो फिर तेरी हिफाजत कर दे जे। ते रह गया दीन। वो इत्थे अकबर बादशाह ने दीन मुस्तफा, उन्हें कहा मैं नवा दीन लॉन्च किया है, मुस्तफा दा दीन खत्म कर दियो। सारा कुछ उन्हें समझो मुका दिता। एक बाबा उहदे सामने उठ के खलोता है जिहदा नाम शेख मुजद्दिद अल-फिसानी, शेख अहमद सरहंदी फारूकी, हजरत फारूकी आदम दी नस्ल दा शहजादा, उन्हें इस पूरे दीन नू लॉन्च करने वाला बादशाह ओदा पासा पलट के रख दिता है और मुस्तफा जान रहमत दे दीन दा झंडा बुलंद फरमा छड़िया है। अज ये कहंदा बाबे शेख नहीं, मेरे बाबियां ने तुहाडे पल्ले छड़िया की है जनाब है। वड्डा भी एक मिर्जा आया, वो भी मिर्जा, ये भी मिर्जा, वो भी कमीना, ये भी कमीना, वो भी गुस्ताख, ये भी गुस्ताख, वो भी गंदा, ये भी गंदा। ते मेरे बाबिया ने वो नहीं चलन दिता, तू तो शह ही कोई नहीं, तू तो अतारी दी सट ही नहीं सहनी। ये मैं तेन सही कहता पाया। लेकिन जी मैं बात करता पाया, इस बात को समझ, इतना बड़ा गुस्ताख और बेअदब जिहड़ा अपने बयानात की रोशनी के अंदर, मैं फिर जुमला दोहरा रहा, असी नहीं अजे, असी जदों कवांगे अपने बयानात की रोशनी के अंदर ये बंदा मुसलमान नहीं रहा। उलमा 1000 मरतबा 10 और फिर गुस्ताखी करके लफज, ओ जी मेरा कॉन्टेस्ट ये था, मेरे कहने का मतलब ये था। देखो वलियां दे बारे किसी ने पूछा भी, इतने बुजुर्ग हैं जड़ियां मतलब औकाफ के तहत सारा काम चलता पिया है। और फिर मैं तुहानू एक सवाल किया, उन्हें क्या देखो ये जिन्ने औलिया कामिलीन ने इन्हां दे बारे अंग्रेज रिसर्च करके मन गया है यार वाकई अल्लाह दे वली ने, इन्होंने काम किया है, तू तो बड़ी अंग्रेज की रिसर्च मानना है, तो हुण अपने अब्बियां दी इहदे वास्ते भी मन कि ओ जनाब अली, यकीन करो दाता साहब ते PhD, मेहरे अली ते PhD, बाबा बुल्ले शाह ते PhD, पीर सैयद जमात अली शाह साहब PhD, समझ आई है। तो मैं क्या उन्हें आख्या भी ये सारे कुफर भी मानता पिया है, ते जनाब हुणी किहड़ी गंदी नस्ल दे ने जिहड़े बाबियां नूं मानदा ही नहीं पिया। तवज्जो करो तवज्जो। उन्हें कहा तू किहड़ी गंदी नस्ल दा भी तू नहीं मानदा पिया, हालांकि तेरा हुलिया मुसलमानां वाला है, ते तैनूं रौला की है जनाब। उन्हें कहा मैं हुण दलील देखो, कहंदा जी मेरे कोल मैं इस तो नहीं मानदा, ये तो तुसी वाली कह रहे हो कि कुरान च आया है। लो जी एनी दलील दी और साडी कौम चुप बैठी है। मैनू एक बंदा कहता जवाब की, मैं कहता जवाब है। उन्होंने पूछो तो कौन है, आखे मैं बंदा, तो आख भी कुरान ने तो तेन बंदा नहीं आख्या, साडे हिसाब नाल तो तू कुत्ता है। देखो दर्द दर्द दे दर्द, तकलीफ तकलीफ इत्थे आवे, अज ने कहने पूरा तुन के रखो। अगली गल सुनो सुनो, ओए बड़े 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 चीकन के, तू टेंशन ना ले, हजे 2 मिनट कट सही एक बारी। दूसरी गल ए सुनिया जे, सिर्फ इत्थे गल नहीं, अगली गल भी कहंदा जी मैं नहीं मानता जो कुरान ने इन्हां नहीं आख्या। मैं कह सुन, कुरान ने नहीं ना आख्या ते तू कौन है? कहंदा जी मैं फलाने दा मुंडा। इधर अनस, इधर देखो अनस भाई, इधर देखो अंसर इधर देखो, अंसर इधर देखो, तवज्जो करो जरा। इंशाल्लाह मैं इंशाल्लाह सारा सफाइयां करके जावांगा तो गल ही कोई नहीं जनाब। इधर देखो मेरे हाल,
ہوں ذرا گل سنو توجہ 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 بیٹھو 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 ایک منٹ اور جیو بابا اللہ تینوں برکت دے ایک منٹ کیوں بھائی سناؤ میں کی آخیا سی انہاں نوں کتا آکھو بڑی درد مینوں کئی بندے کتا نہ آکھیا کر میں کہا یار جڑا کتا کہنا ٹپدے نے نا یہ اور کسے لفظ نہیں ٹپدے اس تو میں کہنا کتے نے یہ جننے گستاخ نے انہاں دا اسلام اور مسلمانیت دے نال تعلق نہیں ہے جزاک اللہ او با یار انج نہ کرو بھائی محفل ہوندی پئی بیٹھو بیٹھو اچھا بھائی ادھر دیکھو ایک منٹ پتر ایک منٹ بہ جا او بیٹھے بیٹھ او سجنا بہ ایتھے اچھا بھائی آ جڑے آ ویڈیو والے ہو نا جی اے ویڈیو والیاں دا نا ادھر ویڈیو والے جننے نے انہاں تسی کوئی تماشے والا لفظ نہیں اگے چڑھانا اے ساریاں دا پتہ کر کے تسی مینوں دسنا بھی یہ بندے کون کون نے انہاں دی آئی ڈی دا نام کی ہے بسا اوقات اپنی ویورشپ واسطے بڑا ڈرامہ کردے جے بہ جا پتر تھلے اس واسطے کوئی غلط چیز کوئی غلط تھم ہلا نہیں لانا تسی اور دیکھو اگر ایک بندے نو تکلیف ہے تو میں صرف دسدا پیا ساڈی تکلیف کون سنے گا اللہ تانوں خیر و برکت دے سبحان اللہ فرماؤ پیار دے نال اے بیٹھ بھی جاؤ تھوڑی جا بیٹھو یار بیٹھو میں تواڈے جوش جذبے نو سلام پیش کردا پیا توجہ پتر توجہ اس گل نو سمجھا جے ذرا میرے عزیز دوستو گل میں جناب دے نال اے کردا پیا کہ جیڑا اے جاہل اے فتنہ ہے نا جی سوائے گستاخی اور بے ادبی تو کوئی شے نہیں اور اپنے بیانات دی روشنی دے اندر اے بندہ مسلمان رہا بولو اچھا پھر ولیاں دے بارے آخر جی قرآن چ نہیں آیا تے اے اپنے آپ مسلمان کہندا کیا قرآن چ آیا کہ مرزا مسلمان ہے اسی کہہ سکنے ہیں نا کہ اسی تینوں ماندا ہی نہیں قرآن چ آیا بھی یہ بندہ ہے کہ نہیں تو میں کہ تینوں بندہ ماندا ہی نہیں پھر ساریاں تو وڈی گل میں کہ مینوں اے دسو قرآن دے وچ اے آیا ہے کہ تو فلانے ابے دا بندہ منڈا ہے آخے نہیں تو میں کہ تینوں اسی حلالی ماندا ہی نہیں آخے نہیں ایتھے دیکھو جی ایتھے مخلوق جو کہندی او مننا پیندا ہے مخلوق تینوں کچھ کہہ چھڈے او من جائیے ساری مخلوق داتا نو داتا کہندی اس لیے کیوں نہیں مندا پیا اصل اے مسئلہ ہے اور میرے عزیز میرے دوست اس واسطے جڑے سوالات کرنے والے لوگ غلط سوالات امت نو تفرقے چ پا چھڑیا امت نو توڑ کے رکھ چھڑیا اودا کہندے نے سارے اکٹھے ہو جاؤ اور ہر دے اوتے اعتراض بھی ہوندا پیا اے کیا طریقہ کار ہے اے کوئی اسلام دا طریقہ نہیں ہے اسلام دا طریقہ یہ ہے نبی پاک دا ادب بھی ہوے صحابہ کرام دا ادب بھی ہوے اور آل رسول دا ادب بھی ہاتھ چک کے دسو آل رسول دا ادب بھی اور اگر یہ ادب نہیں ہے تو کسے بندے نو بھی اسلام دی گل کرن دی اجازت نہیں ہے لو جی ہن نہیں نا اس طرح نہیں آ جاؤ سرکار لو